رب وحدہ شریک مولا سونے نے کسے جگہ تے سانو اے نہیں آکھیا میں گل کردا سا اللہ دے قرآن دی پر قرآن وی ہر بندے نو سمجھ نہیں آوندا اللہ دا قرآن یدل بہ کثیرا و یہدی بہ کثیرا بہتے قرآن پڑھ کے گمراہ ہو جاندے نے بہتے گمراہ قرآن پڑھ کے ہدایت پا جاندے نے ایک بندہ مینوں آکھدا مولوی جی دسو جی اون دے کول گئے ہیں او بھی قرآن پڑھدا ہے اون دے کول گئے ہیں او بھی قرآن پڑھدا ہے این دے کول گئے ہیں اے بھی قرآن پڑھدا ہے دوجے کول گئے ہیں او بھی قرآن پڑھدا ہے تساں بھی قرآن پڑھدے ہو دسو اسی جائیے کیڑے پاسے میں کہ سجنا اسی تینوں آنے ہاں اللہ رب العالمین نے جڑے پاسے ٹوریا ہے او دے ٹر آندا جی اللہ نے کدھر ٹوریا ہے میں کہ اللہ سونے نے فرمایا کدھر قرآن اے نہیں فرمایا میرے کول قرآن والا راہ منگیا جے حدیث والا راہ منگیا جے جڑا آندا میرا حدیث والا راہ وے او بھی غلط ہے جڑا آندا میرا قرآن والا راہ ہے او بھی غلط ہے کیونکہ میرے آقا دا قرآن عام بندے نو سمجھ نہیں آوندا نہ حدیث سمجھ آوندی ہے اللہ سونے نے فرمایا صراط الذین انعمت علیہم صراط الذین انعمت علیہم اللہ فرماندا میرے کولو انعام والیاں دا راہ منگیا جے ہن کیوں اللہ نے کدھر اے نہیں فرمایا کہ قرآن والا راہ منگیا جے حدیث والا راہ منگیا جے ادھر جو حکم آ گیا قرآن یدل بہ کثیرا و یہدی بہ کثیرا بہتے قرآن پڑھ کے گمراہ ہو جاندے نے تے بہتیاں نو ہدایت مل جاندی ہے میں آکھیا ادھر ویکھ اللہ نے فرمایا ہے کہ میرے کولو انعام والیاں دا راہ منگیا جے کیوں فرمایا وے کدھر نہیں فرمایا قرآن دا راہ منگیا جے حدیث دا راہ منگیا جے جی ایک ہی گل ہے میں کہ اللہ نے فرمایا انعام والیاں دا راہ منگیا جے تے انعام والے کون نے من النبیین والصدیقین والشہداء والصالحین انعام والے چار گروہ نے نبیاں دا صدیقاں دا شہیداں دا تے اللہ دے ولیاں دا صالحین اللہ دے ولیاں دا رب فرماندا ہے انہاں دا راہ منگیا جے جدوں انہاں دے راہ تے ہوو گے کی مطلب کہ قرآن حدیث عام بندے نو سمجھ آوندا نہیں جدوں انہاں کولوں سمجھو گے جیڑا انہاں کولوں سمجھے گا او گمراہ نہیں ہوے گا او ہدایت پا جاوے گا جیڑا اپنے آپ سمجھے گا گمراہ ہو جاوے گا توجہ ہے بول نا سمجھا دینا مثال دے کے سمجھانا بول سبحان اللہ مثال بھی قرآن ہی دے دینا بول سبحان اللہ ہاں اپنے آپ قرآن سمجھو گے تو گمراہ ہو گے اللہ دے ولیاں کو سمجھو گے تو گمراہ نہیں ہو گے کیونکہ ولیاں دے اوتے رب دی رحمت خاص ہوندی ایویں تو نہیں رب فرمایا میرے کو انعام والے دا راہ منگیا اللہ دا قرآن ہے یار اچھا ہون کیویں اپنے آپ جنہ سمجھے وہ گمراہ کیویں ہوئے نے سناواں اپنے آپ سمجھن والا قرآن پاک نو قرآن دے الفاظ وہی نے پر ترجمہ غلط کرے گا کیونکہ ان دی سمجھ تو اچے ہوندے نے ترجمہ کرے گا کی اللہ دا قرآن دا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ رب دا قرآن ہن ترجمہ ویکھی ترجمہ کردا ہے کون جڑا اللہ دے ولیاں نو نہیں منن والا او دا نا جی ولیاں کولوں کی لبدا ہے اونے ترجمہ کیتا ہے تے آکھدا وے اللہ نے تواڈی مدد کیتی بدر والے دن حالانکہ تساں ذلیل سو توبہ نعوذ باللہ
جاؤ اے بد مذہباں دے ترجمے اٹھا کے ویکھو، جاؤ جاؤ ویکھو قرآن پاک، مولوی اشرف تھانوی نے ترجمہ کیتا ویکھو، ڈپٹی نذیر نے ترجمہ کیتا ویکھو، جاؤ یار جن نے ترجمے والے نے انہوں نے ترجمے کیتے نے قرآن سورہ آل عمران، اللہ دا قرآن اٹھا کے ویکھ یار وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ، ترجمہ کردا ہے کہ نبی پاک دے یار جدی اعلان جنگ بدر واسطے گئے سن، رب فرمایا محبوبہ اللہ سونا فرماندا ہے کہ تحقیق بدر والے دن تہاڈی مدد رب نے کیتی، حالانکہ ہن اگے ترجمہ او کردے نے کہ تساں ذلیل سو، ہن نبی دے یاراں نو ذلیل آکھن والا خود تے ذلیل ہو سکدا وے پر نبی دے یار ذلیل ہو سکدے نہیں، او تے شان تے عزت والے نے، انہاں دے بارے رب فرماندا وعد اللہ الحسنہ، رب انہاں نال جنتاں دے وعدے کیتے ہوئے نے تے انہاں نو ذلیل آکھن والا خود ذلیل ہو سکدا ہے۔ اس ایت دا ترجمہ اللہ دے ولیاں دیاں جتیاں چومن والے نے کیتا ہے۔ جیڑا بندہ آندا جی وہ بھی قرآن پڑھ دے اے بھی قرآن پڑھ دے، میں ونڈ کر کے دس دینا قرآن دی قدر کندے سینے وچ تینوں خود پتہ لگ جانا ہے۔ ہن سجنا ویکھ یار غور کر، اللہ دا قرآن ایتھے دوسری جگہ تے اس ایت پاک دا ترجمہ کیتا ہے اللہ دے فقیر امام احمد رضا نے، او جڑا سنیاں دا پیشوا وے، او سنیاں دا امام ہے، انہاں ترجمہ کیتا ہے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ، تحقیق اللہ نے بدر والے دن تہاڈی مدد کیتی حالانکہ تساں بے سرو سامان سی۔ ہائے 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 ہائے، اللہ نے مدد تہاڈی کیتی کیویں کہ تہاڈے کول سامان کوئی نہیں سی، 8 تلواراں سن، 2-4 گھوڑے سن، چند نیزے سن، اینا کو سامان سی، تہاڈے کول تھوڑا سامان سی، پھر میرے رب نے تہاڈی مدد کیتی تے تساں جت گئے۔ ادھر ترجمہ ویکھ اوئے، ادھر ترجمہ ادھر نبی دے یاراں نو آندا پیا کہ ذلیل نے، اے آندا پیا کہ نبی دے یارو رب تہاڈی مدد کیتی حالانکہ تساں بے سرو سامان سی۔ پتہ چلیا اے اللہ دے ولیاں دے پیراں وچ بیٹھ کے کرن والا ترجمہ وے، ادھر اللہ دے ولیاں دی مخالفت والا ترجمہ ہی۔ ان قرآن تے اونے وی پڑھیا وے، قرآن تے اینے بھی پڑھیا وے، سمجھ تو کر لیں کہ قرآن توجہ ہے سونا آج یار کو دن قسمت والا ہے، آج کنے کنے بزرگاں دی زیارتاں ہو گیا، بولنا خیر و سبحان اللہ۔ پاک پتن دی سار زمین تے انہیں چکر لگ چکے نے، چلو آج شاہ صاحب قبلہ نے مہربانی فرمائی تشریف لائن، دعا کرو رب سونا انہاں دے صدقے تمام بزرگان دین دے صدقے ساڈے حال تے مہربانی فرما دے اللہ وحدہ لا شریک مولا سونا۔ ہاں گل کر رہا سا، بولنا ذوق نال خیر و سبحان اللہ۔ ہاں پتہ چلے دو چیزاں سامنے آ گئیاں، ادھر آندا اللہ سونے نے او جڑی میں آیت پاک پہلے تو دسی ہے کہ یدلو بہی کثیرا و یہدی بہی کثیرا،
کہ قرآن پڑھ کے بہتے گمراہ ہو جاندے نے، بہتے ہدایت پا جاندے نے. گل شروع تو تانوں سمجھ آ گئی ہونی. ہن ہدایت کیڑے پاندے نے؟ جنہاں نو اللہ سونے نے فرمایا صراط الذین انعمت، میرے کولو انعام والے دا راہ منگیا جے. کیوں کہ جڑا انعام والے دے راہ تے چلے گا اوہی ہدایت پائے گا، گمراہ نہیں ہوے گا. گمراہ اونے ہونا ہے جن نے انعام والے دا راہ چھڈ دینا ہے. بولتے سی نہ خیر ہوے. گمراہ اس نے ہونا ہے جن نے انعام والے دا راہ چھڈ دینا. اگے سن، اگے ایک موازنہ کر کے جگہ جگہ تے ہے نے، پر ایکو گل سنا دینا تاکہ تیرا ایمان بچ جائے. ایمان بچن دی گل کرنا چلنا یار. ویکھ اللہ دا قرآن ایک جگہ تے ایتھے ویکھ اعلان فرماندا انا فتحنا لك فتحا مبینا لیغفر لك اللہ ما تقدم من ذنبك وما تأخر. اللہ دا قرآن سورہ فتح شریف دی پہلی آیت مبارکہ پہلے الفاظ میں تلاوت کیتے نے، اس دے اندر اللہ دا قرآن اعلان فرماندا ہے انا فتحنا لك فتحا مبینا. رب فرماندا ہے پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اساں تانوں روشن فتح عطا فرمائیے. ہن ایتھے جڑا گمراہ ہوندا پیا اوندا ترجمہ ویکھ تے جڑے ہدایت والے نے انہاں دا ترجمہ ویکھی. گمراہ ترجمہ کردا پیا وے کہ اے نبی اللہ نے تانوں روشن فتح عطا فرمائی تے تواڈے اگلے پچھلے سارے گناہ معاف کر دیتے. توبہ نعوذ باللہ. ہن سجنا اللہ دے نبی گناہگار ہوندے نہیں، رب دے نبی گناہاں تو پاک نے. اللہ دے نبی نو گناہگار آکھن والا ایمان والا نہیں ہو سکدا، گمراہی ہوے گا. ادھر ویکھ اللہ دے ولی اللہ دے نبی نو ایمان گناہگار آکھن والا اون دے کول ایمان نہیں ہو سکدا، گمراہ ہو سکدا. پڑھیا تے اینے وی قرآن ہے، پڑھیا تے اینے وی قرآن ہے تے پڑھیا بریلی شہر دے امام نے بھی قرآن ہے، پڑھیا اولا بھی قرآن ہے، پڑھیا اینا بھی قرآن ہے. قرآن دے الفاظ ایک نے پر سمجھ چ فرق ہے. ہن سجنا سمجھ کے میں امام احمد رضا خان آپ سرکار رحمت اللہ تعالی علیہ نے ترجمہ ایسے ادا کیتا، انہاں ترجمہ کیتا کہ اے نبی تواڈے اگلے پچھلے گناہ معاف اللہ نے کر دیتے. نبی پاک نو گناہگار آکھیا. ایتھے جناب والا امام احمد رضا نے عشق دے سمندر وچ ڈوبیا ہویا ترجمہ کیتا وے. اے اللہ نے بے شک اللہ نے تانوں روشن فتح عطا فرمائی. اے پیارے محبوب تے تواڈے صدقے رب تواڈی امت دے اگلے پچھلے گناہ معاف کر چھڈے نے. توجہ ہے یار، غور تے کر. جڑا بندہ آکھدا یار ہاں ہے تے قرآن والے ہے تے قرآن والے نے، میں کہ سجنا قدر قرآن دی اساں کی جانی یارا دنیا دار کمی قدر قرآن دی جانن والے یارا سو گئے وچی مدینے. غور کر یار، ادھر ویکھ یار، خیال رکھی اتے اتے نہ لگا جاویں، گل تیرے ذہن وچ بٹھا کے جاواں انشاءاللہ العزیز. ادھر ویکھ میں تیرے سامنے رب دے قرآن پڑھ کے موازنہ کیتا وے، عشق دے سمندر وچ ڈوبن والا ترجمہ کردا وے کہ پیارے نبی رب نے تواڈے صدقے تواڈی امت دے اگلے پچھلے گناہ معاف کر چھڈے نے. او لکھدا ہے نبی تواڈے گناہ اللہ نے اگلے پچھلے معاف کر چھڈے نے. زمین آسمان دا فرق ہے. انہاں دے ترجمے چ نبی نو گناہگار آکھیا جا رہا وے، ادھر میرے آقا نو پاک صاف تے معصوم آکھیا جا رہا وے. فرق کنا وے سمجھاواں شیر ربانی دی زبانی.
شرقپور دا بے تاج بادشاہ شیر ربانی سن آپ دی زبانی کی فرمان دے پیسے آپ فرمان آپ دے کول ایک دن نوجوان آیا اپ ٹو ڈیٹ شکلیں بنائی ہوئی داڑھی مچھ منی ہوئی آ گیا آپ دے کول آن کے آندے سلام لے آئے آپ فرمان دے کی کرنا ہے آندہ جی میں 14 پڑھیں فرمایا لا الہ دا ترجمہ سنا ترجمہ سنا آندہ جی نہیں ہوندہ شرقپور دے شہنشاہ نے ایک رکھ کے چنڈ ماری آندہ جی آندہ چشتی سخت بڑے میں کیا تو کدی اللہ دے ولیاں نو ویکھے نا تو والی ویکھی کچھ نہیں کیونکہ تو ویکھے نے گدڑ شیر تے ویکھے کو نہیں او کو بندہ سی نا تے او روز دعا منگن مہینہ سی یا اللہ سونیا مینوں اکھاں دے میں بھی تیرا جہان ویکھاں او سونیا مینوں اکھاں دے میں تیرا کوئی جہان ویکھاں ایک دیہڑا اللہ دعا منگ یا اللہ کوئی چٹ دا چاٹھی دے دے بھویں میں لے لئی میں کچھ ویکھ تے لاں ایک دیہڑ اللہ سونے نے دعا قبول فرما لی اکھاں کھلیاں ویڑے چ بیٹھا سی اپنے گھر اکھاں کھلیاں ویکھیا تے سامنے ککڑ اوندا اپنا گھر چ ککڑ لا پھردے ویکھیا اوویں اکھاں بند ہو گئی بند ہوئی تے او کسے ڈیرے چ بیٹھے کوئی گل کرن نا مجھ دی یار فلانے دے مجھ او بول کے کہ یار او مجھ جڑی میرے ککڑ جڈی ہوندی او گل کرن گاں دی او بھیڑ دی بکری دی او یار بھیڑ جڑی او میرے ککڑ ورگی ہوندی اوندے جڈی ہوندی او گل کر رستم پہلوان دی رستم پہلوان میرے ککڑ جڑا ہے ہن اے گل کیوں کردا سی بولتا تھی نا خیر ہوئے انہیں ویکھی ککڑ سی انہیں ککڑ دی گل کرنی سی بھی انہیں نگاہ جو پئی تے سجنا آپاں ویکھے نے انگریزی گدڑ قسم وعدہ لا شریک مولا دی اوے محمدی شیر نہیں ویکھئی محمدی شیراں نو تو ویکھ دو تے تیرے میں اج دا جڑا ہے اوے انگریزی بندہ پہ یس سر ایندے کولوں تے مولا علی دی تلوار ہی نہیں چکی جانی اوے محمدی شیراں دی تلواراں تے ویکھی نہیں قسم خدا دی محمدی شیر جڑے سن صلاح الدین ایوبی ورگی ہستیاں آپ سرکار